مرن دے بعد تو زندہ کی میں کرے نا بولے تو صحیح نہیں یار سلامت رہو یار دوڑے تو سسڑ دے رہن دے ہو ناتا تو سسڑ دے رہن دے ہو کدی قرآن تے غور کر لیا کرو چیسی صاحب اللہ دا قرآن کتنا عظیم ہے بسم اللہ قبلہ مختوم ظفر شاہ صاحب سلامت رہو اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام بیت المقدس دے علاقے وچ گزرے آپ نے دیکھا کہ وہ بستی وہ گھر وہ سارے زمین تے آئے پہ چھتنا زمین تے آئیاں پہیاں اللہ دے پاک نبی نے خالق کائنات دی بارگاہ دے التجا کی تھی مولا جنہاں دے گھر بھی نہیں رہے زمین تے چھتاں آئیاں پہیاں نے بندے بھی وچ ختم ہو گئے اللہ انہوں نے دوبارہ کیویں زندہ کرے سے اللہ فرمایا میرا عزیر نبی کیا تو یقین نہیں رکھدا اللہ میں یقین رکھدا لیکن میں اکھا دے نال ویکھنا چاہنا کہ مرن دے بعد تو کیویں زندہ کرے نے اونچا بول رہی اچھا او مسلمانوں رب دے قرآن دا تیسرا سپارہ پڑھا جا قرآن یار بسم اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال اللہ یحیی ھذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعثہ قال کم لبثت قال لبثت یوما او بعد یوم قال بل لبثت مئۃ عام فانظر الی طعامک وشرابک لم یتسنى وانظر الی حمارک ولنجعلک آیۃ للناس وانظر الی العظام کیف ننشزها ثم نکسوها لحما ٹائم تھوڑا رہا میں قرآن پڑھ چھڑیا اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام التجا کی تھی مولا کیویں زندہ کرے نہ اللہ فرمائے اسرائیل میرے نبی دی روح قبض کر لا اونچا بولیا شاباش میرے نبی نو زمین دے اوتے سلا دے اللہ دا پاک نبی دی روح قبض کر دی گئی ایک مہینہ 2 مہینے 8 مہینے 1 سال دوجا سال تیجا سال چوتھا سال اللہ جانے تو کدا بولے سے یار کیڑے سال وچ بولے سے اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام قرآن فرمیندے ہے کہ 100 سال نبی دی روح قبض رہ گئی نبی اوتھے ہی موجود سبحان اللہ دی چس نہیں آئی شادی کیونکہ خطیب دی ایک محنت ہوندی ہے بڑی محنت دے نال سٹیج تے آندے اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام 100 سال جدوں اوتھے تشریف رکھی اللہ نے فرمایا اسرائیل واپس کر میرے نبی دی روح نو میرے نبی نو بیدار کر جدوں اللہ دے نبی نے اٹھے نا اللہ فرمایا فرشتیوں جا کے پوچھو میرے نبی کو لو کہ ایتھے کتنا ٹائم رہے سبحان اللہ اللہ جانے کون بولے گا یار اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام کنو آگے نے اللہ دے فرشتے قال کم لبثت سونیا اتھے کتنی دیر تشی رکے رہے ہو آپ فرمیتے نے کائنات دے اندر میں نبی اللہ دا نبی حضرت عزیر علیہ السلام قال بل لبثت اللہ دا نبی فرمیتے کہ میں اتھے ایک دن یا دن دا کچھ حصہ ٹھہرا ہو سا اللہ فرمایا میرا نبی ثم بعثہ اتھے 100 سال ستا 100 سال ستا رہ گئے اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام التجا کریں مولا مہربانی کر جا میں تا اکھا دے نال ویکھنا چاہندا ہاں بھی تم مرن دے بعد دوبارہ کیویں زندہ کرے نے اللہ فرمایا میرا نبی اپنی سواری والے پاسے ویکھ جندی ہڈیاں بھی سلامت نہیں رہ گیا جندہ چم بھی سلامت نہیں رہ گیا جندہ گوشت بھی سلامت نہیں رہ گیا اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام نے جدو سواری دو ڈٹھا حضرت توجہ دے نال شادی اللہ دے نبی ویکھ رہے نے اپنی سواری دو فوراً گوشت بن گیا سبحان اللہ ہڈیاں سلامت ہو گئیاں اتنے مسلمانوں جدوں چمڑا لباس چڑھ گیا نا وہ جانور بولن لگ پیا اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام سجدے دے اندر اللہ رب العالمین میں من گیا تو مرن دے بعد دوبارہ زندہ کیویں کرے نہ منے دا تا پہلے ہاں بھی لیکن اکھا دے نال ویکھنا چاہدا بھی رب العالمین نے فرمایا میرا نبی حضرت عزیر علیہ السلام اسے سواری تے بیٹھے اونچا 100 سال دے بعد پیغمبر جدو علاقے شادی پہنچیا نا ان لوگ اپنے اپنے حال دے اندر آپ دا ایک پترے جیدی عمر
140 سال ہو گئی توجہ ہے آپ دا ایک پوتا ہے جن کی عمر 90 سال ہو گئی قرآن دی تفسیر احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ فرمیندے جدو اللہ دے نبی سواری تے پہنچ کے بیٹھ کے اپنے گھر دے دروازے تے گئے تے دستک دیتی نا اندر کنو آواز آئی کون آپ نے فرمایا میں حضرت عزیر علیہ السلام اللہ دا پاک نبی آپ دیو غلامہ سی جی اکھا تو محتاج ہو گئی سی ہاتھ کوئی نہیں رہ گئے پیر کم نہیں کریں دے اللہ دا نبی حضرت عزیر علیہ السلام دا نام سن کے رومانے لگ پئی آکھے 100 سال ہو گئے اللہ دے نبی نو گھر رو گیا واپس نہیں آئے کسی نو پتہ بھی نہیں جو اللہ دے نبی کتھے نے 100 سال دے بعد تسی فرمائیں دیو جو میں اللہ دے نبی عزیر علیہ السلام فرمایا میا یقین کر میں اللہ دا نبی ہولے ہولے امائی دروازے تے جدو پہنچیے التجا کریں دیے سونے اس نبی دا موجزہ جس دے ہاتھ رکھے آؤ ٹھیک ہوئے اگر تو عزیر علیہ السلام ہے تو میرے ہاتھ بھی نہیں کام کر دے پیر بھی نہیں کام کر دے اکھا تو نبی نہیں ہو چکیاں اندھی ہو چکیاں مہربانی کر اللہ دے نبی نے ہاتھ مبارک رکھیا پھونک ماری اس مائی دیاں اکھا کھولیاں ویک کیا دیئے مولا تو جو کریم ہوئے بولو نا یار واقعی اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام مسلمانہ خدا دی ذات بے پرواہ جو چاہے کر وکھا دے وے جو چاہے کر وکھا دے وے رب العالمین دا نبی گھر پہنچے مائی دوڑ دی ہوئی اس مقام تے پہنچیے جتھے آپ دا بیٹا دنیا نو تبلیغ کر رہا نبی دے بیٹے کو پہنچ گیا دیے لوگوں اللہ دے نبی حضرت عزیر علیہ السلام صدانہ باغی صدانہ باغی کوئل بولے تے صدانہ باغ بہارا صدانہ حسن جوانی صدن صحبت یارا صدن ماں پیو حسن جوانی صدن صحبت یارا لوگا میں نو آخری گل بھئی بسم اللہ لوکاں میں نو او یار ڈرایا اتے رات قبر دی کالی میں سنے آئے تھے اس نے موڑے کمری کہالی میں سنے آئے تھے اس نے آنا جنج موڑے کمری کہالی من عمل صالحا